بہت ہی خوبصورت کلام میرے استاد محترم حضرت علامہ بابر حسین بابر مدرس دارالعلوم محمدیہ غوثیہ بیرا شریف نے شامی فاروق اعظم میں لکھا ہے۔ آپ لکھتے ہیں مصطفیٰ دی دعاں دا اثر ویکھ لو، مصطفیٰ دی دعاں دا اثر ویکھ لو، جھکدا پیراں دے پیراں تے عمر ویکھ لو، جھکدا پیراں تے عمر ویکھ لو، راہ بدلدار یا ڈر کے ابلیس وی، راہ بدلدار یا ڈر کے ابلیس وی، یارو فاروق اعظم دا ڈر ویکھ لو، یارو فاروق اعظم دا ڈر ویکھ لو، تاج شہادت سر تے رکھیا گیا، تاج شہادت دا سر تے رکھیا گیا، مصطفیٰ دی سچی خبر ویکھ لو، مصطفیٰ دی سچی خبر ویکھ لو، آپ پیدل خادم سواری تے ہیں، آپ پیدل خادم سواری تے ہیں، بادشاہ ہو مردہ سفر ویکھ لو، بادشاہ ہو مردہ سفر ویکھ لو، دتی آواز یا ساریہ الجبل، دتی آواز یا ساریہ الجبل، ویکھ دیئے عمر دی نظر ویکھ لو، ویکھ دیئے عمر دی نظر، ویکھ دیئے عمر دی نظر ویکھ لو، ویکھ کے مرتبہ اے او بابر کہے، ویکھ کے مرتبہ عمر دا اے او بابر کہے، رب دے در تے عمر دی قدر ویکھ لو، رب دے در تے عمر دی قدر ویکھ